مسلسل وہندا رہ۔ کھالا بن دریا نہیں سکدا۔ کوئی لالچی بشر زمانے تے کدی سنگت نبھا نہیں سکدا۔ دشمن دے سامنے راٹھ عاطف سر قطعاً جھکا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ کاں جتنی کر پرواز لوے، کدی باز سدا نہیں سکدا۔ بھاویں غربت ہئی پر ملخ دے وچ، رکھ اپنا بھرم بچا کے۔ کیہڑا فائدہ ہے ہولیاں ہوون دا، آپوں ڈاڈھے سجن بنا کے۔ گل عاطف مکدی ہے جگرے تے، میں ویکھے ڈھیر نجھا کے۔ چتو قطعاً دلیر نہیں ہو سکدے، راٹھاں دیاں جتیاں چا کے۔ بہت مہربانی، بہت مہربانی گوہر بھائی۔ چتو قطعاً دلیر نہیں ہو سکدے، راٹھاں دیاں جتیاں چا کے۔ محترم عاشق بھائی، گلاں نال نہیں بشر وڈیرا بندا۔ محترم، گلاں نال نہیں بشر وڈیرا بندا۔ چنگے کرنے پوندن جگ تے۔ کوئی جیڈا ہی مخلص ہو جاوے، کدے جانوں وسدن ٹھگ تے۔ سونے چوں کھوٹ معلوم ہوندا ہے، جداں سیک ڈیویوے اگ تے۔ بندے نسلی عاطف سر دیندن، کسے نال وٹائی ہوئی پگ تے۔ واہ، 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 واہ۔ بندے نسلی عاطف سر دیندن، کسے نال وٹائی ہوئی پگ تے۔ آخری شعر، اللہ پاک وی بھرم بنا دیندا ہے، جداں وسن دے حیلے ہوون۔ وڈے سجناں نال سواد ہوندن، بھاویں ڈھیر قبیلے ہوون۔ سکھ ہوندن عاطف سنگتاں وچ، شالا بخت رنگیلے ہوون۔ گر نال سپیرے نپ لیندن، جیڈے نانگ زہریلے ہوون۔ عاطف خان۔ گر نال سپیرے نپ لیندن، جیڈے نانگ زہریلے ہوون۔ سجناں دی آمد وطناں تے۔ اسرار خان بلوچ دی فرمائش ہو گئی، خصوصاً نمبردار گروپ دی نذر، شعر کرساں۔ سجناں دی آمد وطناں تے سنیہے ولسیندیاں آ گئے ہاں۔ سجناں دی آمد واہ واہ۔ وطناں تے سنیہے ولسیندیاں آ گئے ہاں۔ خودداری بھاویں ٹاک چا لائے، پھٹ سیندیاں سیندیاں آ گئے ہاں۔ مینہ لہہ پیا عاطف اکھیاں چوں، جھم نال جھمیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ اساں چھیکڑی زیارت کرنی ہا، تائیں جیندیاں جیندیاں آ گئے ہاں۔ بہت مہربانی۔